السلام علیکم، کی حال ہے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب میرے سارے پیارے دوست بالکل ٹھیک ہون گے تے میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ بہت خوشی ہوندی ہے، تہاڈے کمنٹس پڑھی دے نے تے انہاں دے کوشش میری ایہہ ہوندی ہے، یقین کرو کہ جتنا کوئی ہو سکے نا، وا انہاں دا میں جواب دواں۔ تے کوئی اگر کمنٹس رہ جاندا ہے تے معذرت۔ تے انشاءاللہ جناب ویڈیو دا سلسلہ شروع ہے اور اپنی کوشش پوری ہوندی ہے کہ میں تہانوں سویڈن دے وچ جے جے کو ہے کوشش کراں گا انشاءاللہ سب کوئی وکھان دا۔ تے اج میں اک جگہ تے جا رہیا ہاں، پاکستان جکن لنڈا بازار نہیں ہوندا، ایتھے سمجھو اوہی ہے سیم لنڈا بازار۔ تے میں جناب تہانوں اج سویڈن دا لنڈا بازار وکھانا۔ تے اوتھے تقریباً بہت پرانی توں پرانی چیز وی ہے، نویاں وی نے، ہر قسم دیاں۔ تے مینوں تسی دسنا ہے تہانوں کیسی لگی ہے۔ تے مینوں خود اوتھے کافی ساریاں، میں بہت انٹرسٹ کرنا انہاں چیزاں نال، کیونکہ اوتھے مینوں کوئی 40-40 سال پرانے ریڈیو اور کافی ساریاں چیزاں جیہڑیاں خیر پاکستان وچ تے میں نہیں ویکھیاں، ایتھے ہی آ کے مینوں پتہ لگیا انہاں چیزاں دا۔ تے چلنے آں جناب، ٹائم تہاڈا زیادہ نہیں لیندے، تے آ جاؤ ساڈے نال۔ ٹرین آ گئی جناب، بہنے آں وچ۔ ہاں جی، لو جناب، اسی پہنچ آئے ہاں لنڈے بازار دے بالکل سامنے۔ چلنے اندر۔ ایہہ مین جناب وڑدیاں ساتھ انہاں نے لیڈیز کجھ چیزاں رکھیاں نے۔ ایہہ بیڈ پے ہے اور ایہہ سیل ہو چکیا ہے۔ جس بندے لینا سی اوہنے پرچی وغیرہ لگا دتی ہے تے ایہہ تقریباً 950 کرون دا، سمجھو 15-16 ہزار پاکستانی دا نا ایہہ بنے۔ ایہہ جناب مختلف چیزاں نے، بچیاں دے کوٹ وغیرہ، بوٹ اور ایہہ مختلف چیزاں ایتھے ہور دوسریاں پیاں نے۔ تے ایہہ کوٹ جیہڑا ہے، ایہہ وی لو جناب، دوری ڈنڈا۔ ویکھو جناب، ہر قسم دی چیز تہانوں جناب لبھے دی۔ ایور سیٹ آلیاں دا کوٹ ہے تے ایہدی پرائس ہے 50 کرون، تقریباً پاکستانی 800 روپے دا ہے۔ ایہہ جناب 150 دی جرسی لگی ہے تے اچھی کمپنی۔ اور کافی ساری چیزاں جیہڑیاں تسی ایہہ ویکھ رہے ہو، پرانیاں وی نے، نویاں وی نے۔ اور زیادہ تر تسی ایہہ ویکھو کہ نا اولڈ چیزاں لگیاں نے، شیشے دے ہر قسم دے جناب گلاس، تھری پیس پے نے، واسکٹاں پیاں نے۔ اور ایہہ 180 کرون دی ہے جیہڑی تہانوں سامنے نظر آئی ہے۔ اور ایہہ سب لائن چ لگیاں نے تے انہاں نے ایہہ نہیں کدھروں انجے ہی، انہاں نے باقاعدہ جناب میری صاف ستھریاں ہر چیز رکھی ہے۔ ویکھو چینک، چینک کتنی پیاری ہے جناب۔ خاص کر پٹھان وغیرہ ویکھی تے نہیں انہاں چ اکثر پیندے تے۔ اور شیشے دیاں اتنیاں کو چیزاں ہن نے کہ گلاس توں لے کے پلیٹاں توں چھوٹی چھوٹی جناب بنی ہے۔ اور چلو ہاں اگے چلنے آں۔ ہاں جی، ویکھو ہاں جناب، سٹیل دے بھانڈے اور کوپ اور چمچاں رکھن واسطے۔ اور ایہہ آلے دوالے ذرا عوام ہے، میں تھوڑا جیہا کیمرہ نا بچ بچا کے ہی مارنا پیا۔ ہاں جی، ویکھو ہاں، دادی اماں ہوریں جناب آ گئے نے۔ ماشاءاللہ، ہتھ چ انہاں دے پتہ نہیں آٹا ہے یا کی، مینوں تے نہیں سمجھ رلی ایہہ ہتھ چ کی نے۔ خیر، چلو کمنٹس باکس چ تہاڈے کول پچھاں گے۔ اور ایہہ لیڈیز جتیاں وغیرہ، صوفہ، ایہہ میز، ایہہ سب جناب سیل ہون واسطے۔ اور اگاں چلنے آں، تہانوں ہور مزید میں دکھانا کتنیاں چیزاں ایتھے پیاں نے۔ اور ایہہ 250 کرون دا ہے، تقریباً کر لو 3-4 ہزار دا۔ اور ایہہ جناب ہے جے کتاباں، ہر قسم دیاں کتاباں، انگلش، سویڈش وچ۔ اور جیہڑے بندے شوق رکھدے نے، اوہ انہاں چیزاں دے بارے کتاباں جیہڑے پڑھدے نے، خیر، اوہ انہاں نوں انہاں چیزاں دا زیادہ علم ہے۔ اور ایہہ موویاں پیاں نے۔ ہر قسم دی جناب ایتھے، یقین کرو، اندر گیاں طبیعت خوش ہو جاندی۔ اور میں خاص کر اولڈ شیواں نوں بڑا پسند کردا، یقین کر۔ ہاں جی، لو ہاں جی، بچیاں دیاں چیزاں آ گئیاں نیں۔ کھلونے چھوٹے توں چھوٹے اور ہر قسم دے ایتھے جناب تہانوں بچیاں والے کھلونے ملن گے۔ ویکھو جناب، بلے جی بلے، کیا بات ہے نا۔ اور ایہناں دیاں پرائساں بالکل نارمل اوہناں رکھیاں نیں۔ جے کوئی اتے ویکھ رہے ہو نا، بالکل نارمل نیں۔ ایہہ نہیں کوئی واہ پتہ نہیں ایڈی مہنگی۔ اور ایہہ گٹار، واہ جی واہ، کیا ساؤنڈ ہے۔ مینوں تے پتہ کوئی نہیں سی، ورنہ کوئی گانا ہی چھوٹا جیہا گا دیندا میں۔ لو جی، آ گئیاں نیں کرسیاں، پرانی توں پرانی، نویں توں نویں، ہر قسم دی جناب ایتھے تہانوں کرسی نظر آوے گی۔ اور ایہناں دیاں قیمتاں وی اوہناں نے اپر لائیاں نیں، تہانوں نظر آ رہیا۔ تسی تقریباً 1 کرون جیہڑا ہے نا، سویڈش کرون، اوہ 19 کو روپے دا بندا ہے، تے اندازاً سمجھو اوس حساب نال 100 کرون جیہڑا ہے اوہ 1800-1900 روپیہ بندا ہے۔ تے اوس حساب نال پرائس تسی خود وی چیک کر سکدے ہو۔ اور ایہہ سیل ہو چکی ہے جنہاں دے اتے لگی ہے کجھ۔ ایہہ الماریاں جے جناب، ہاں جی، آ جو الماریاں۔ اور عوام زیادہ ہے، کافی زیادہ اندر ہے، تہانوں آواز آ رہی ہونی ہے۔ 350 کرون دی جناب الماری، تقریباً 4-5 ہزار دی کہہ لو۔ اور ایہہ ویکھو، بریف کیس پئے نیں پرانے وقتاں والے، اوہ جیہڑے اکثر اسی خود وی جناب ایہہ لے کے جاندے رہے ہاں پاکستان، تے بہت اوہ دور بڑے اچھے سی۔ ہن تے عوام چینجنگ آ رہی ہے۔ بیلچے، تہانوں ایتھے ہر چیز جناب ملے گی۔ اگے میں تہانوں دکھانا ہور مزید، ریڈیو وغیرہ پئے نیں، اودھروں کمپیوٹر وی پئے نیں۔ چلنے آں مزید اگے، تہانوں میں اوہ وی دکھانا۔ اور ایہہ ٹی وی الماری جے، ٹی وی واسطے جیہڑا ہے بہت ہی پیاری اور خوبصورت بنی سرخ کلر وچ، اور 250 دی، 4 کو ہزار، 3 کو ہزار، 4 ہزار دی کر لو، اندازے نال دس رہیا تہانوں میں۔ قالیناں نیں بڑیاں ودھیا، بہترین۔ تے ایہہ جے کوئی تسی چیز ویکھ رہے ہو نا، ایتھے ہر چیز ہے جناب صاف ستھری۔ ہن 250 کرون دی، تقریباً 3000 دی کہہ لو۔ اور ایہہ جناب جے اوہ مثلاً ڈش واشر، بھانڈے شانڈے دھون والی، ایہدے بھانڈے کپ تسی رکھدے ہو نا تے تہانوں دھو دھا کے بعد وچ سکا کے وی دے گی۔ ہاں، ایہہ وی کوئی بہت ہی پرانے ماڈل پئے نیں، ہن تے نویاں اسی ویکھیاں نیں۔ لو جی، کمپیوٹر آ گئے جی۔ ہاں جی، ویکھو جناب، ایہہ پرانے کمپیوٹر نیں، اج کل تے فیر i5 تے کئی کئی آ گئے نیں۔ ایہہ ریڈیو جناب 450 کرون دا تے بہت ہی پرانا ہے۔ اور ایہہ وی ٹیپ پئی ہے، ٹیپ سسٹم اور مختلف ڈی وی ڈیاں، ہر چیز تہانوں دسیا نا ایتھے۔ ہن کیمرے کے پرانے توں پرانا، بڑا اچھا لگدا ہے جنہاں چیزاں بندیاں نوں تے ایہناں دا شوق ہے۔ اور ایہہ اوون پئے نیں بہت پیارے، ودھیا، ایہو جیہا ہی تقریباً میرے کول گھر ہے، اس توں تھوڑا جیہا ماڈل اپر ہے۔ بہت اچھیاں چیزاں نیں اور تسی بے شک چیک وی کر سکدے ہو، اوتھے چلا وی سکدے ہو۔ ایہہ نہیں کہ اوہناں نے تہانوں کوئی خراب سٹیاں نیں جے تے لے جاؤ۔ اگر کوئی نقص نکل وی آندا ہے، تسی چینج وی کر سکدے ہو۔ پاکستان تے وی ایہو پتہ ہے، کہندے نیں ایہنوں پراں وگا باہر۔ ویکھو ایہہ ریڈیو کتنا پرانا ہے، یقین کرو بہت ہی زبردست۔ انشاءاللہ پاکستان گیا تے میں کوئی ایہو جیہی چیز لے کے جانی ہے جیہڑی یادگار ہووے، کدھرے ڈیرے تے لائی ہووے، بڑی اچھی لگدی۔ اور ایہہ ہر قسم دے چھوٹیاں موٹیاں ٹیپاں، ڈیک، ایہہ وی پئے نیں۔ اور ایہہ بندیاں دا شور آلے دوالوں کافی آ رہیا تہانوں۔ ہلا گلا واہ واہ ہوندا ہے ایتھے، عوام بہت آئی ہوندی ہے۔ سکریناں، ٹیپاں اور کافی ساریاں چیزاں پرانے توں پرانیاں۔ اور میں پاکستان اکثر ویکھیاں سی، ایہہ ہن ویکھو نا، لوگیٹیک دا پیا اے، اتے چارجنگ وی کر سکدے او، چلا وی سکدے او، ڈی وی ڈیاں، ہر چیز۔ میں پاکستان اکثر ویکھی تھی، گجرات یا اگے پچھے، پر ایتھے وی بڑا۔ ہن ایہہ ویکھو جی، صوفہ بہت ہی پیارا اے تے تقریباً 36,000 روپے، 35 دا جے اے۔ مینوں شک اے پاکستان وی سانوں ایہدے توں مہنگے ملنا سی تے ایہہ وی بالکل اتنا یوز نہیں ہویا۔ ایہہ ویکھو لیدر the کتنا پیارا ایہہ وی بنیا جناب، سنگل لیدر دا اے اور ایہہ ویچ دتا گیا۔ سولڈ دا مطلب اے کہ ویچ دتا اے۔ ٹیبل، کرسیاں، بڑا اچھا لگیا جناب، وچ گیا۔ ویکھو نا، ایہہ کس طرح دیاں کرسیاں نیں۔ جی دوستو، تسی ویکھیا جناب ایتھے دا لنڈا بازار تے ہور وی کافی ساریاں چیزاں سی، عوام بہت زیادہ سی، اس واسطے میں تھوڑا جیہا، نیکسٹ ٹائم فیر دکھا دیواں گا۔ بہت شکریہ سب دوستاں دا جناب، دعاواں یاد رکھیو تے اوکے، اللہ حافظ۔